بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ منڈا تارڑ اے، آہندا انگلش کے بغیر ترقی ممکن نہیں، پنجابی اردو وڑ گئی، انٹرنیشنل لینگویج کو سیکھو اور بچوں کو سکھاؤ، ورنہ مزدوری کے علاوہ کوئی کام نہیں کر سکو گے۔ اسی انگلش دی وجہ توں اگے ای مزدوری توں علاوہ کوئی کم نہیں کر رہے۔ سعودی عرب چ ساڈے 40 لکھ مزدور نیں، کوئی 15-20 لکھ دبئی دے وچ مزدور نیں، میں انگلینڈ چ مزدور آں، کوئی امریکہ چ مزدور نیں۔ اسی مزدوری کر رہے آں۔ اسی کیہڑا کوئی سائنسدان پیدا کر رہے آں، انجینئر پیدا کر رہے آں، I T specialist پیدا کر؟ اسی دنیا چ سب توں زیادہ مزدور پیدا کر رہے آں۔ اور جیہڑے سعودی عرب چ اسی اوہ مزدور پیدا کر رہے آں، جیہڑے انگلش چوں فیل ہوئے نیں، اوہ سعودی عرب ٹر گئے نیں۔ جیہڑے انگلش دے وچ ماسٹر کر گئے نیں، اوہ ایتھے آ کے مزدوری کر رہے نیں۔ تسی انھے او، اکھاں نہیں جے ہے؟ مزدور ای اسی پیدا کر رہے آں۔ توں تارڑ ایں، جٹاں دا بال ایں۔ جے سانوں جدید زراعت دے طریقے پنجابی چ سکھائے جان، جدید مشینری دتی جائے، پاکستان دی زراعت کھلوئیے، پاکستان ترقی کر جے۔ توں اپنا ناں تارڑ دی بجائے نا ڈیوڈ کر لے۔ او یار، عقل کرو، عقل کرو، عقل کرو۔ اسی مزدور آں۔ پاکستان دے پڑھے لکھے منڈے مزدور نیں۔ میں ایم فل کیتا اے۔ ایتھے میں ڈاکٹر، انجینئر، ایم بی اے والے سارے منڈے مزدور ویکھے نیں۔ ایتھے میں تے نہیں ویکھیا کہ کوئی منڈے ساڈے جیہڑے آ کے ایتھے جیہڑے نیں بل گیٹس لگ گئے ہون یا ڈیوڈ کیمرون بن گئے ہون۔ اسی مزدور آں بھائی، اکھاں کھولو۔